الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کوئی زبان خاموش نہ رہے، محبت نہ پڑھیے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. بلند آواز نہ پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلى آلك وصحابك يا سيدي يا شفيع المذنبين. مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں. مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں. مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں. رب اگے سجدے خدایاں پہ گیاں. اور تو جنا دی گٹھڑی چک کے تر پیوں. تو جنا دی گٹھڑی چک کے ٹر پیوں. حق دی رات پھر مائیاں پہ گیاں. اور آمینہ دا چند عظمت چڑھ گیا. آمینہ دا چند عظمت چڑھ گیا. جھوٹ دے سچ وچ جدائیاں پہ گیاں. اور رب نے سانوں بخش دینا رب دی سون. رب نے سانوں بخش دینا رب دی سون. آقا والوں جے گوائیاں
پہ گئیاں اے مصطفیٰ آئے دہائیاں پہ گئیاں رب اگے سجدے خدایاں پہ اللہ رب العزت الحمد و صلاۃ درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع الرضا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دے بعد انتہائی واجب الاحترام سامعین کرام علماء کرام نعت خوانان شیر لسان عزیز القدر سامعین کرام آج دا اے پاکیزہ اجتماع بسلسلہ عظیم الشان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جامع مسجد فیضان مدینہ 65 جیڈی دی اندر انعقاد پذیر ہے انتہائی شکر گزاراں اج دے محفل دے بانیاں جناب میاں محمد عالم شیر صاحب میاں عبدالغفور محمد عاقب ساکی علی رضا محمد احد طفیل محمد آذان اور تمام اہلیان گاؤں جنہاں نے مل کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر خیر دی محفل سجائی تسی اور میں حضور دا ذکر واسطے حاضر ہوں میرے سٹیج زینت خطیب اہل سنت سرمایہ اہل سنت رضی علامہ مولانا قاری محمد وحید اسلم قادری صاحب امام و خطیب جامع مسجد حاضہ آپ تشریف فرمانے اور میرے تو قبل خطیب اہل سنت مجاہد اہل سنت آج کے رسول حضرت علامہ مولانا الحافظ القاری محمد حیدر عباس رضوی صاحب امام و خطیب جامع مسجد 34 جیڑی بنگلہ گوگیرہ آپ دا تساں بڑا خوبصورت اور مدلل جامع بیان سماعت فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر دے جوڑیاں دی خیرات رب تعالی تمام دے نطق دے اندر علم و فضل دے اندر اللہ مزید برکات عطا فرمائے ثنا خان مصطفیٰ نے بھی اپنی اپنی حاضری پیش فرمائی اللہ تعالی تمام دا پڑھنا سننا اپنی بلند بارگاہ قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے جلفِ واللیل دا صدقہ اللہ ہر ساتھ دے بدلے سانوں نے کہیں دے ذخیرے عطا فرمائے تقریر جڑی سی ہو گئی ہو تے میں صرف میرے کو لسٹ آئی ہے تقریباً 5 فرمائشاں یعنی میرے واسطے کم اس اوکھا ایک تو کام شروع کرنا ایک ہو گئی ہے 4 رہ گئی ہیں انشاءاللہ تعالی میں جو انتظامیہ دا حکم ہے چونکہ خطیب ضروری ہوندہ ہے ظاہری بات جڑا بندہ انتظام کرتا ہے اخراجات کرتا ہے وقت لگاندا ہے تے او دا پھر جو حکم ہوئے انہوں پورا کرنا خطیب دی ذمہ داری ہے 1 گھنٹے دے اندر میں اصلاحی گفتگو بھی کراں 1 گھنٹے میں تانوں کوئی پھڑ کے سیدھی راہ لا کوئی نہیں دینا لیکن جو انتظامیہ دا حکم ہے خطیب چونکہ پابند ہوتا ہے انشاءاللہ تعالی میں انہاں دا بھی حوصلہ رکھاں گا اور اپنے موجود تحت انشاءاللہ تعالی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر دی چند گلاں کریں گے اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائی ایک مرتبہ سبحان اللہ فرماؤ تے اسی بات دا آغاز کر لیا بھائی ممبر رسول تے بیٹھا رب کعبہ دے قسم جڑی تقریر ہو گئی ماشاءاللہ اودے تو بعد ضرورت نہیں رہ گئی لیکن تسی ماشاءاللہ ایڈے پکی ہو علامہ صاحب نے ترنم بھی لگایا ہے زور بھی لگایا ہے نکات بھی بیان کیتے نے بڑا مدلل بیان کیتا لیکن تسی ماشاءاللہ دھڑی دا سر مار دے ہو چھوٹی جی زبان نہیں ہلاندے سر نالوں زبان ہلانی سوکھی ہے انہوں ہلاؤ تے محبت نہ سارے فرماؤ سبحان اللہ جیڑا چودھری بیٹھا ہے وہ چودھری ہے اپنے گھارے سانوں اتنا مطلب نہیں جیڑا مصطفیٰ دا کمی بن کے بیٹھا ہے سجا ہاتھ چک کے فرمائے سبحان اللہ جنہوں کوئی بیماری ہو کوئی مسئلہ ہاتھ ہلا نہیں سکتا نال دا بندہ آسرا کراؤ چوک کے ہلا کے دے سارے محبت نہ بول گئے سبحان اللہ لنگر انتظامیہ والے تھانوں ضرور کھلان گے گرنٹی دینا نہ بھی کھلان ذکر مصطفیٰ دا لنگر دیواں گا پورا سال تھوڑے کام آؤندا رہے گا انشاءاللہ تعالی اللہ تھوڑیاں جوانیاں سلامت رکھے بزرگاں دی خیر ہے اے آستہ بھی کہہ لیں جنہیں نوجوان بیٹھے ہو سینے دا ٹل لا کے فرماؤ سبحان اللہ یا اللہ جڑی جتنا محبت نہ سبحان اللہ فرمائے ان 5 گانا نماز با جماعت پڑھن دی توفیق عطا فرما جیڑا اے دو بھی اچھا بولے جلدی سبحان اللہ تے جلدی جلدی مدینہ طیبہ دی فضاواں دی حاضری ضرور نصیب فرما دے پہلے بندے تو لے کے آخری تک سارے دونوں ہاتھ چوک کے فرماؤ سبحان اللہ مجمع تے
جان آوے پتہ لگے سرکار دے غلام سنن واسطے بیٹھے نے صرف لنگر دے آسرے نہ آیا کرو تھوڑا تھوڑا سارا گھروں کر کے آیا کرو بندہ سبحان اللہ کہنے کا ہو جاتا ہے جیڑا سنی ماں دا پتر بیٹھا بولے سبحان اللہ گرامی قدر حضرات منشا یہی ہے ہر سلسلہ کی تو کال کی ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی دنیا دار محب دے سامنے او دے محبوب دی تعریف کریے او دے محبوب دا ذکر کریے تو دنیا دار محب بڑا راضی ہوندا ہے تو دل کردا یا تے کوئی میرے ماہی دا ذکر کرے تے میں سنا یا میں اپنے محبوب دا ذکر کراں تو لوگ سنتے رہن تے رب کعبہ دی قسم ہے جن نے بنایا او دے ورگا محب کوئی نہیں جڑا مصطفی بن کے آیا او دے ورگا محبوب ہی کوئی نہیں جن دے کلیجے ٹھنڈ پئی بول سکدا سبحان اللہ اس گل دی سانو بخوبی اندازہ کہ پاکستان کے ہر چیز تے ٹیکس ہے پر بولنا تے ہجے کو نہیں لگیا یہ لگیا بھی تے خطیباں نو پہلے بھرنا پینا تانوں بعد وچ دینا پینا ہے تسی بھی ماشاءاللہ سیانے ہو تسی بھی منہ چ کر لیندے ہو آواز تسی بھی نہیں کڈدے ہو سارے محبت نال فرماؤ سبحان اللہ جیڑا تسی علامہ صاحب نہ روند ماریا میں تیرے کول او بھی بدلہ لینا ہے او ساری اکٹھے سبحان اللہ ساری مینوں دیو تھا چپ کے فرماؤ سبحان اللہ بنان والا محب او دے ورگا محب کون جڑا بن کے آیا او دے ورگا محبوب کوئی نہیں دنیا دار محب دے سامنے او دا محبوب دا ذکر کریے راضی ہوتا ہے جدو اسی مدینے والے مصطفیٰ دا ذکر کرنے ہیں پھر عرش والا خدا کتنا راضی ہوتا ہوگا کہ میرے بندے بیٹھ کے میرے محبوب دا ذکر بھی کر دے اور ذکر کیا رہے اللہ نے فرمایا ورفعنا لک ذکرک اے حبیب لبیب بساں تہاڈے ذکر نو تہاڈے واسطے بلند فرما دیتا ہوں گرامی قدر حضرات 1,24,000 کا مبیش نبی اور رسول تشریف لے کے آئے تمام انبیاء مصطفیٰ دا ذکر کر دے گئے بلکہ ازل دے دہاڑے اللہ نے عالم ارواح دے اندر نبی اکٹھا کر کے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ اللہ نے تمام انبیاء دی روحاں نو اکٹھا کر کے فرمایا اے نبیوں میرے نال وعدہ کرو جدوں میں تہانوں کتاب نبوت حکمت دے دیواں امتاں تہاڈا کلمہ بھی پڑھ دیا ہوں تہاڈی نبوت دا ڈنکا بھی وجدا ہوے فرمایا ثم جاءکم رسول پھر میرا رسول آ جائے اجے ماہی آیا نہیں کہ اللہ ذکر پہلے محمد پہ کردا ہے آج لوگ کہندے نے 1500 سال گزر گئے نہ صحابہ نے حضور دا میلاد منایا نہ انہاں ذکر کیتا اج نہ سنی بیٹھ کے سرکار دے میلاد دی محفل سجا کے تے محمد دا ذکر کردا ہے اجے کمری والا آیا بھی نہیں کہ اللہ نبیاں دی روحاں تے نبیاں کولوں پہ وعدہ لیندا ہے کہ نبیوں جدوں میرا محبوب آ جائے پھر اپنے کلمے بند کر دیا جے اپنی کتاباں بند کر دیا جے خود بھی تساں محمد دا کلمہ پڑھنا ہے اپنی امتاں نو بھی مصطفیٰ دا کلمہ پڑھانا ہے فرمایا صرف مصطفیٰ دی ذات ایمان نہیں لینا بلکہ میرے یار بھی مدد بھی کریں گے اللہ نے نبیان دے روحاں اپنے ماہی دا ذکر کر کے آن والی امت نو دس دیتا کہ ذکر مصطفیٰ کرنا صرف جاگ دی نہیں بلکہ رب دی بھی سنت ہے جاگ بھی ذکر مصطفیٰ دے کرنا ہے رب بھی ذکر مصطفیٰ دے کرنا ہے پروردگار نے فرمایا ورفعنا لک ذکرک اے حبیب نبی بساں تہاڈے ذکر کو تہاڈے واسطے بلند کر دیتا یا لکنا کو ذکر بلند کیتا ہے اللہ نے فرمایا محبوبہ جتھے جتھے میں خدا دا ذکر نال مصطفیٰ تہاڈا بھی ذکر ہے پھر کائنات دی اکھ نے دیکھا جتھے جتھے خدا دا ذکر جاری ہے نال مصطفیٰ دا ذکر بھی جاری ہے بلکہ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماتے ہیں کہ انسان اللہ نو ایک بھی مننا ہوگے نمازاں بھی پڑھنا ہوگے عمل صالح بھی کرنا ہوگے لیکن محمد نو دینی طور تے رسول تے نبی نہ بننے سرکار تے ایمان نہ رکھدا ہوگے نہ او دا عمل انہوں فائدہ دے لے گا بلکہ وہ گھاٹے والیاں وچوں ہوئے مومن او وے جڑا اللہ دی توحید تے بھی ایمان رکھے تے مصطفیٰ دی رسالت تے نبوت تے بھی ایمان رکھے جس ذکر نو رب بلند کرے اللہ فرماتا ہے محبوبہ ذکر 80 بلند کیتا ہے ابو جال ابو لاب عتبہ عتیبہ تے شیبہ نے بڑے زور لگائے مکے دی وادی وچ 80 محمد دا ذکر بند کر دیواں گے اللہ نے فرمایا تسی بھی اپنا زور لگا لو لنگ پتہ جاندا تسی بند کر دیو یا اسی یار دا ذکر بلند کرنے 80 یار دا ذکر بلند کرنے 1,24,000 نبیاں تو سارے نبی آخر تے تشریف لگے آئے یہ عرض کی تو یا اللہ 1,24,000 نبیاں دے میلاد میں سنا چلے ہوں میرے بعد کوئی نبی نہیں تے میرے بعد میرا ذکر کون کرے گا اللہ نے فرمایا محبوبہ کی ہویا تیرے بعد کوئی نبی نہیں میں تینوں غلامی اتنے عطا فرما دیواں گا جے گلی گلی میں تیرے نام دے میلاد دے ٹنکے نہ وجا دیواں مینوں محمد رب کون آکھے گا اج تسی ویکھدے ہو 1500 سالہ جشن میلاد تے مصطفیٰ جڑا گلی گلی الحمدللہ مسجد منایا جا رہا حضور دے غلام اوویں ہی اپنے آقا دا ذکر کردے نے جویں ذکر کرن دا حق ہے اللہ فرماتا ذکر اساں بلند کیتا ہے یا اللہ کتنا
نہ کو ذکر بلا دے پڑھیے قرآن جو سارے محبت نہ فرماؤ سبحان اللہ نہیں یار سارے گج وج کے بولو سبحان اللہ میں نے پتا تو تقریر سنن دی ریج لے گئی پر چونکہ میں بھی اتنا سفر کر کے آیا تو سولہ برکت واسطے میں بھی خود نہ خود دے کے بھی جانا ہے لے کے بھی جانا ہے بھائی نال ڈیلے پیغن کھورے مولوی کی مگنا سادے کلو ہیں اچھا فرماؤ سبحان اللہ کونین دیوادی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر کتنا بلند ہے میرے آقا نے اللہ دی بارگاہ جی عرض کی تھی کونین دیوالی نے فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین کونین والی نے عرض کی تھی یا اللہ میری نماز بھی تیرے واسطے میری قربانی بھی تیرے واسطے میرا آنا بھی تیرے واسطے میرا جانا بھی تیرے واسطے نوجوان پروردگار نے فرمایا علم نشرح لکا صدرک اللہ نے فرمایا کملی والے عشاء تیرا سینہ تیرے واسطے کھولیا کتنے فرمایا انا فتحنا لکا فتحا مبینا اللہ نے فرمایا ماہیا عشاء فتح دینو دے دیتی ہے کدرے فرمایا لیغفر لک اللہ فرمایا ماہیا عشاء بخشش دینو عطا کر دیتی ہے کدرے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک اللہ نے فرمایا کملی والے مینو تیرے رب دی قسم ہے کدرے فرمایا میں فتح دینو دیتی ہے کدرے فرمایا میں بخشش دینو دیتی ہے کدرے فرمایا میں تیرا سینہ تیرے واسطے کھولے آئے کدرے فرمایا مینو تیرے رب دی قسم ہے کدرے فرمایا ورفعنا لکا ذکرک اللہ نے فرمایا کملی والیا عشاء تیرا ذکر تیرے واسطے بلند کر دیتا ہے عرض کی دیا اللہ کدے کہنا فتح تیرے واسطے کدے کہنا مغفرت تیرے واسطے کدے کہنا سینہ تیرا تیرے واسطے کھولیا کدے کہنا تیرا ذکر تیرے واسطے بلند کیتا عرض کی دیا اللہ اپنے محبوب نے ناد پیا اٹھانا ہے کہنا کملی والے ابھی تیرے واسطے ابھی تیرے واسطے ابھی تیرے واسطے اللہ نے فرمایا دنیا والیوں جے میرے یار دی نماز میرے واسطے میرے یار دی قربانی میرے واسطے میرے یار دا ہونا میرے واسطے میرے یار دا جانا میرے واسطے جے محمد دا سب کچھ میرے واسطے پھر میں رب بھی اعلان کرنا تیرا رب جو پیا کردا ہے محمد واسطے پیا کردا ہے اللہ نے فرمایا کملی والیا میں جو پیا کرنا تیرے واسطے پیا کرنا ظہوری مرحوم نے سے واسطے فرمایا تے آپ فرما دینے کی نہ کی تیار نے ایک یار واسطے کی نہ کی تیار نے ایک یار واسطے تسی بھی ہاتھ بلند کر کے پڑھو کی نہ کی تیار نے ایک یار واسطے کی نہ کیتا یار نے ایک یار واسطے رب محفلاں سجائیاں میں سرکار واسطے رب محفلاں سجائیاں میں سرکار واسطے اور دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان اے دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان اکھیاں بنائیاں سونے دے دیدار
واسطے اکھیاں بنائیاں سونے دے دیدار اے دیدار واسطے اکھیاں بنائیاں سونے دے دیدار واسطے اللہ فرماتا کملی والے ورفعنا لک ذکرک اے حبیب لبیب اساں تہاڈا ذکر تہاڈے واسطے بلند کیتا ہے ابو جہل کہندا کہ میں ذکر نہیں ہون دیواں گا اللہ فرماتا میں وعدہ آپ لیا کہ ذکر اسی آپ بلند کریں گے یار جس ذکر نو عرشاں والا خدا بلند کرے ایسا ساڈے معاشرے میں مشہور ہے نا کہ بندہ بندے نو عزت دے وے تو کوئی مہینہ کو ہفتہ کو سال ہی رہندی ہے تو جو ہی حالات خراب ہوئے نہیں تو عزت بھی گئی بندہ بندے نو عزت دے وے تو کوئی ہفتہ مہینہ سال تک مک جاندی ہے تو جنوں عزتاں والا آپ عزت دے وے جنہوں رب عزت دے لے پھر عزت کون گھٹا سکتا ہے تو جنہا ذکر اللہ قرآن وچ فرماتا ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ محبوبہ اسی تو ہٹا ذکر بلند کیتا ہے پھر ابو جہل نے بڑا دور لایا ابو لہب عتبہ عتیبہ نے بڑا دور لگایا جیڑا ذکر بند کرن آوندا ہے نا اوہ محمد نام دے گن گاندا ہے واپس ٹر جاندا ہے او مصطفیٰ دے پھر قصیدے پڑھدا ٹر جاندا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اجے کلمہ نہیں سی پڑھیا ابو جہل دی میٹنگ وچ بیٹھے تھے ابو جہل نے اعلان کیتا کہ جنہاں محمد نو معاذ اللہ قتل کرے گا سر اتار کے لے کے آوے گا ان میں 300 سرخ اونٹ جنہاں سب تو مہنگا عرب دا اونٹ انعام وچ دیواں گا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ نے تلوار نکالی تے اٹھ کے کھڑے ہو گئے تے کہنے لگے ابو جہل اونٹاں دا اہتمام کر میں بس آ گیا تے معاذ اللہ مصطفیٰ دا سر لے کے آیا پر عمر نو اے نہیں نہ پتہ سی کہ سر لین چلیاں تو سر دے کے آنا پھینا ہے جنہوں سمجھ آئیے بول سکتا سبحان اللہ پتہ نہیں سی کہ سر لین سے چلیاں مگر دے کے آواں گا کہنے لگا ابو جہل اونٹاں دا اہتمام کرتے میں ہونے گیا تے آ ویکھ میں سر لے کے آیا تو وہ انعام دا انتظام کر ادھر تلوار نکالی عمر فاروق نے ٹر پہ مکہ المکرمہ دی گلی اللہ دے قرآن نے رنگ پیش فرمایا پڑھیے قرآن جو فرماؤ سارے سبحان اللہ گج وج کے محبت نہ بولی جو سبحان اللہ اللہ دے قرآن نے فرمایا یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین اللہ نے فرمایا کملی والا تیرے واسطے تیرا اللہ ہی کافی ہے کدھرے فرمایا یریدون لیطفئوا نور اللہ بأفواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون نور بجا دئیے اللہ فرماتا اسی اپنے نور نو کامل کر کے رواں گے عمر فاروق نے تلوار نکالی مکہ المکرمہ دی گلی چ عمر آ گئے کہ اج معاذ اللہ محمد دا سر لے کے آواں گا تے ابو جہل کو 300 اونٹ لواں گا اج ذکر مکا دیواں گا حضرت عمر فاروق تلوار لے کے مکہ دی گلی چ آ گئے لوگ ویکھ کے عمر نو رستہ پہ چھوڑ دینے ایک دوجے نو کہندے نے جو عمر دی تلوار ننگی ہے پتہ نہیں اج کدی خیر کوئی نہیں اج پتہ نہیں کیڑی ماں نے اپنا پتر کھو دینا ہے اج پتہ نہیں کدے بچیاں نے یتیم ہو جانا ہے اج عمر فاروق دی تلوار ننگی ہے نوجوان مکہ المکرمہ دی گلی چ عمر جا رہے میرے آقا دار ارقم دی اندر صحابہ نو لے کے بیٹھے نے حضرت عمر فاروق دی تلوار ننگی تے مکے دی گلی چہرے تے غصہ آئے لوگ بے کے رستے پہ چھوڑ دینے نوجوان حضرت نعیم رضی اللہ تعالیٰ نو لا دی اندر عمر فاروق نو مکے دی گلی دی اندر ملے فرمان لگے عمر کتھے چلے آئے کہنے لگے اج میں محمد سر لینا چلے اج میں تو آٹے نبی دا ذکر مکا دینا ہے اج میں محمد سر اتار کے لگے آنا ہے حضرت نعیم نے میرے آقا دا کلمہ پڑھ لے آئے فرمان لگے عمر ٹھہر جاؤ جڑے نبی دا ذکر بند کرنا چلے آئے اس نبی دا ذکر دے تیرے بیڑے تر گیا
اس نبی دا ذکر تیرے ویڑے ٹر گیا ہے انہوں نے پوچھیا میرے گھر کی میں ٹرے آئے انہوں نے آکھیا توڑی بہن نے بھی سرکار دا کلمہ پڑھے آئے توڑے بہنوئی نے بھی محمد دا کلمہ پڑھے آئے حضرت عمر فاروق دا غصہ ود گیا تلوار لے کے میرے آقا دی بارگاہ ول نہیں ہے ٹرے ٹرے اپنی بہن دے گھر آ گئے ادھر آپ دی بہن قرآن دی تلاوت بھی کر دی ہے جڑے ویلے عمر فاروق نے دروازہ کھڑکایا نوجوانوں اج بھی ویر آندے نے بہنا دے دل دی دھڑکنی تیز ہو جاندی ہے جڑے ویلے عمر فاروق نے دروازہ کھڑکایا اس بہن نو پتہ لگ گیا میرا ویر آیا انج جویں میرا ویر عمر فاروق آئے نے بہن نے پوچھیا وے آن والے کون ہے دل تے بجھ گیا عمر آیا ہے فرمان لگیا وے کون ہے آواز آئی میں عمر آیا ہاں بہن دیاں دوڑا لگ گئیاں کہہ لگیاں وے ویرا ٹھہر جا میں آنی ہوں بہن نے آ کے جڑے ویلے دروازہ کھولیا حضرت عمر فاروق نے فرمایا نہیں بہنا میں کی سنے آئے عرض کر دیا دے ویرا کی سنے آئی فرمان لگے بہنا میں سنے آئے تو محمد کا کلمہ پڑھ لے آئے بہن کا حوصلہ ویکھو کہنے لگیاں وے ویرا جو سنیا سچ سنے آئی میں نبی دا کلمہ پڑھے آئے تو آٹے بہنوئی نے بھی حضور دا کلمہ پڑھ لے آئے حضرت عمر فاروق نے بہن دے چہرے تے تھپڑ ماریا اپنی بہنوں پہ مار دے بہنوئی چھڑان آیا انہوں بھی ماریا تے مار مار کے کہنے لگے بہنا جے تینوں جان پیاری ہے پھر محمد دا کلمہ چھوڑ دے بہن کہنے لگی وے ویرا وے جڑے باپ دی تو اولاد اسے باپ دی میں بھی بیٹی ہوں جڑی ماں دا دودھ تو پیتا ہے اسے ماں دا دودھ تیری بہن بھی پیتا ہے عمر فاروق پہ اپنی بہن نو مار دینے آپ دی بہن دے چہرے چو خون پیا نکلنا ہے کہ بہن کہنے لگی ویرا آج جنہ مارنا مار لے آج میری جان تے لے سکنا ہے پر محمد دا دیتا ایمان نہیں جان دے مانگی او جڑا ماہی دا ذکر ساڑے بیڑے آیا ہے او ذکر میں کدے بند نہیں ہون دے مانگی حضرت عمر فاروق نے بہن نو ماریا جڑے ویلے بہن دے منہ چ خون نکلیا عمر فاروق دی طبیعت نرم ہو گئی تے کہن لگے بہنا اے کیویں دا ایمان قبول کیتا تیرے دل چ عمر دا خوف مک گیا ہے زمانہ عمر کولو ڈردا ہے اج میری بہن میرے کولو نہیں بھی ڈردی تے بہن کہن لگی وے ویرا جدوں محمد دا کلمہ پڑھ لئیے پھر سارے خوف مک جاندے نے پھر جان بھی ماہی دے نال لگ جاندی ہے پھر سارا کچھ محمد دے نال لگ جاندا ہے اس واسطے عاشق کہندا ہے عشق نہیں ڈردا موت کولو باویں سولی چڑھنا پہ جاوے اے سر نہیں چکدا سجدے چوں باویں سر نیزے تے چڑھ جاوے سبحان اللہ محبت نہ توجہ نہ فرماؤ سبحان اللہ میں بات لمبی نہیں کرنا با ذکر مصطفیٰ دی ایک گل ہے پھر میں فرمائشاں پوریاں کرنیاں نے بھئی وقت دی قلت ہے بہن کہنے لگے ویرا جان تے چلی جاوے گی پر مصطفیٰ دا ذکر بند نہیں کریں گے ایمان نہیں جان دے گے عمر فاروق نے دیکھا بہن دے چہرے چ خون پہ نکل دا طبیعت نرم ہوئی نا تے کہنے لگے بہنا ٹھیک ہے چلو تو کلمہ تے پڑھ لے پر جو میں دروازے تے آیا ساں تے اپنے گھر وچ کچھ پڑھن دی آواز پہ اوندی سی تے کی پہ پڑھ دے سو تے بہن کہنے لگی ویرا اس قرآن دی تلاوت پہ کر دی ساں جڑا قرآن اللہ اپنے محبوب تے نازل فرماتا ہے فرمایا میں نے بھی قرآن سناؤ تے بہن نے پھر سورۃ طٰہٰ دی پہلی آیت پڑھی میں بھی پڑھ دے مجھے فرماؤ سبحان اللہ
توفیق والا بولے سبحان اللہ، جنہوں ذکر مصطفیٰ سن کے سینے ٹھنڈ پہن دی سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ آپ نے فرمایا کی پہ پڑھ دے سو تو بہن نے قرآن پڑھیا، تو بہن قرآن پڑھ کے کہنے لگی توہا ما زلنا علیک القرآن لتشقا۔ جڑے ویلے بیٹھے قرآن دی تلاوت کی تھی عمر فاروق دے چہرے دا رنگ پیلا پہ گیا تے فرمان لگے نہیں بہنا آگی بھی پڑھنی بہن کہن لگی وے میرا قرآن عربی چی عربی بھی پڑھنی فرمان لگے نہیں بہنا میں بھی عربی تو بھی عربی ہے ساڈا خاندان عربی ہے آگی میں دی عربی ہے میں نو سمجھ نہیں آئی اے تو آہا کی ہے بہن کہن لگی وے میرا تو آہا میرے نبی دے پیشانی دانا ہے اے محمد مدھے دانا ہے عمر فاروق فرمان لگے بہنا قرآن بند کر دے مینوں محمد دی بارگاہ چ لے جاؤ او متھا سامنے آوے گا قرآن سن کے لطف آ جائے۔ یا علی زندہ باد زندہ تاجدار ختم نبوت دونوں ہاتھ بلند کر کے نعرے دا جواب دیو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آمین۔ گرامی قدر حضرات بس عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بارگاہ جائے ذکر بند کرن آئے سان پھر ذکر بلند بھی عمر فاروق نے آپ ہی کیتا مصطفیٰ دی بارگاہ جا کے نبی پاک دا کلمہ پڑھیا تھے آسمان دے فرشتے حضور نے مبارک دین واسطے آئے کہ عمر نے اسلام قبول کر لیا۔ گرامی قدر حضرات پتہ لگا جیڑا بھی بند کرن آندا سی رب او دے کولوں ہی بلند کروا لیندا سی اوہی پھر مصطفیٰ دے نا دے ڈنکے بجاندا ہے۔ گرامی قدر حضرات اس پینڈے تمام تے علیحدہ عنوان چونکہ میں جو حکم ہے او دے تحت میں عرض کر کے اجازت چاہوں کونین دی والی صلی اللہ علیہ وآلہ وسلم کا ذکر خیر صرف 40 سال دی عمر حضور نے اعلان نبوت فرمایا پھر نہیں ذکر مصطفیٰ جاری ہویا بلکہ اللہ نے حضور دی ولادت تو پہلے نبیاں وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم کا ذکر کیتا آدم علیہ السلام تو لے کے عیسیٰ تک نبی بھی حضور کا ذکر کرتے گئے بلکہ حضرت عیسیٰ علیہ السلام نے تک گل مکا دیتی فرمایا مبشرم برسول یاتی من بعد اسمہ احمد فرمایا میرے غلاموں میرے بعد ایک نبی آئے گا او دا نام احمد ہوئے گا۔ عیسیٰ علیہ السلام نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کا ذکر کیتا۔ گرامی قدر حضرات پھر میرے آقا دی ولادت دا ویلا قریب آئے تھے عبداللہ رضی اللہ تعالی عنہ باپ عبداللہ ماں آمنہ باپ اللہ دا بندہ تے ماں ایمان والی باپ بھی عظمت والا تے ماں بھی شان والی۔ گرامی قدر حضرات سرکار دے ابا جان مکہ المکرمہ سے جوان ہو گئے تھے آپ دی امی جان مدینہ طیبہ وہب بن عبد مناف دے گھر جوان ہے۔ حضرت عبداللہ دی سیرت سورت دے چرچے تے سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا دی سیرت سورت دے چرچے مدینہ طیبہ دے اندر نے باپ بھی عظمت والا تے ماں بھی شان والی والدین عظمت والے ہون اللہ پتر بھی پھر عظمت والے ہی عطا کردا ہے اولاداں بھی شان والیاں ہی پیدا ہوندیاں نے۔ نوجوانوں حضرت عبداللہ مکہ المکرمہ دی وادی جو جوان ہو گئے ایک رات سرکار دے دادا جی فرماتے نے میں کعبے دی حتیم چ لیٹے آؤ ادھی رات دا ویلا ہے فرماتے نے میرے خواب وچ کو سونا جا بابا آیا کہنے لگا عبدالمطلب جدو صبح جاگ جاوے اپنے پتر عبداللہ نو نال لے لاؤ مکے دے سرداراں نو نال لے کے مدینہ طیبہ آیا جا اوتھے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہے اپنے پتر دی شادی سیدہ آمنہ دے نال کرنی سرکار دے دادا جی فرماتے میں صبح اٹھے اپنے پتر عبداللہ نو نال لے لیا ٹریا ٹریا مدینہ طیبہ آیا وہب بن عبد مناف دے گھر آ گئے ادھی رات دا
ویلا ہے مکے دے مدینے والے کٹھے بیٹھ گئے سرکار دے دادا جی فرمان لگے آ میرا پتر عبداللہ ہے پورے مکے دی اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں اے صورت بھی سونا سیرت بھی سونا ہے فرمان لگے لاجپالا میں سنے آئے تو اڈی بیٹی آمینہ جوان ہے اپنے پتر واسطے میں تو اڈی بیٹی دا رشتہ لین آیا سرکار دے نانا جی فرمان لگے لاجپالا آمینہ آج بھی تو اڈی ہے آمینہ کل بھی تو اڈی ہے عرض کی دی لاجپالا اپنی بیٹی میں عبداللہ واسطے پیش کرنا سرکار دے دادا جی فرمان لگے لاجپالا اے بیٹی دے رشتے دیاں گلان لوگ جدو بیٹیاں دے رشتے کر دے سو دلیلہ پوچھ دینے نبی کریم نے نانا جی فرمان لگے لاجپالا میں بیٹی دا رشتہ کیوں نہ دے جڑا ابراہیم خواب چتینوں ملے آئے اٹھ دیاڑے گزرے ہو مینوں بھی ملے آئے نوجوانوں نبی پاک دے والدین دی شادی ہو گئی تین دن دے بعد قافلہ واپس مکے آ گیا نوجوانوں تین بھی خوشیاں دے رات بھی سکھ دے گزر دینے ادھر شادی نو 3 مہینے گزر گئے ایک دن سرکار دے دادا جی نے پتر عبداللہ نے بولا لیا فرمان لگے عبداللہ شادی نو 3 مہینے گزر گئے پترا ساڈا تجارت دا کاروبار ہے اس مصبہ مکے تو شام قافلہ لے کے تسی جانا ہے سرکار دے ابا جان فرمان لگے لاجپالا میں حاضر ہاں نوجوان حضرت عبداللہ تیاریاں پہ کر دینے ادھر سجدہ آمینہ نو پتہ لگیا عبداللہ ملک شام چلے نے سجدہ آمینہ گھر دی نکرج بیٹھ کے روندیاں نے ادھر سرکار دے ابا جان آ گئے فرمان لگے آمینہ روندی کیوں ہے عرض کی دی لاجپالا شادی نو 3 مہینے گزرے نے اجے میں رج کے ویکھیا نہیں عرض کی دی لاجپالا تسی بھی چھوڑا پا کے ڈر چلے ہو فرمان لگے آمینہ 3 مہینے دی اجازت دے دے نوجوانوں سرکار دے ابا جان مکے تو قافلہ لے کے ملک شام گئے واپسی نے مدینہ طیبہ دے اندر ٹھہر گئے خیال آیا میرا سسرال شہر بھی ہے نانکا شہر بھی ہے چند دیاڑے میں مدینہ گزار کے جاواں حضور دے ابا جان مدینہ طیبہ ٹھہر گئے مدینہ طیبہ دے اندر طبیعت نشاد ہو گئی اس شدت دا بخار نبی پاک دے ابا جان نو آیا اس بخار دی وجہ تو طبیعت نہ سنبھل سکی حضور دے ابا جان دا مدینہ طیبہ وچ وصال ہو گیا ادھر مدینے دے لوگاں نے قبر بنا کے دفن کر دیتا ادھر مکہ المکرمہ دے اندر خبر بھی بھیج دیتی گئی سرکار دے دادا جی نو بھی خبر پہنچ گئی ادھر سیدہ آمینہ عبداللہ دیاں اڑیکاں پیاں کر دیاں نے صبح کے شام عبداللہ نو آوازاں پیاں مار دیاں نے فرما دیاں نے عبداللہ ہونے کی شورا چ واپس آ جاویں نوجوانوں سرکار دے دادا جی نو پتہ لگیا آپ روندیاں سیدہ آمینہ دے حجرے چ آ گئے آ کے سیدہ آمینہ دے سر تے ہاتھ رکھ لیا فرمان لگے آمینہ دیدھی ہے صبر کرنا عرض کی تھی بابا صبر دیاں تلقینہ کیوں پہ کر دے فرمان لگے آمینہ جیسے عبداللہ دیاں اڑیکاں بھی کرنی ہے اسے عبداللہ نے آنا کوئی نہیں حضرت عبداللہ دا مدینہ طیبہ وصال ہو گیا ہے سیدہ آمینہ دی دل دی دنیا اجڑ گئی دن بھی روندیاں رات بھی روندیاں نے نالے آوازاں پیاں مار دیاں نے عبداللہ 3 مہینے دا وعدہ کر کے گیا ہے قیامت تک دے وچھوڑے پا کے ڈر گیا ہے اے دن چڑھیا تے دیگر ہوئی اے پنچھی گراول آئے او نہیں آندے پھر محمد اے موت جنال جاوے سیدہ آمینہ دی نے بھی روندیاں رات بھی روندیاں نے ایک دن سرکار دے دادا جی نے روندیاں ویکھ لیا ادھی رات دا ویلا روندیاں کعبے دے اندر آ گئے آ کے کعبے دا کنڈا پھڑیا تے رو کے کہن لگے کعبے والے آ میرا
اللہ سارے تو لاڈلا پتر عبداللہ ٹر گیا عرض کی دیا اللہ سونا بھی بڑا لاڈلا بھی بڑا سی عرض کی دیا اللہ میرا پتر ٹر گیا نوجوان پتر دنیا تو ٹر جان بڑھے جے باپ دی کمر دوری ہو جاندی ہے اس باپ دا لگ ٹٹ جاندا ہے تے جیڑا پتر عبداللہ ورگایا وے جیڑا پتر محمد دے باپ ورگایا وے اس عبد المطلب دے صبر نو کون بیان کرے دن بھی روندے تے رات بھی روندے نے نالے کعبے دا کنڈا پھڑ کے کہندے نے کعبے والیا میرا پتر عبداللہ ٹر گیا ہے عرض کی دیا اللہ میں تے صبر کر جاواں گا پر میری بیٹی آمینہ جوان ہے عرض کی دیا اللہ آمینہ روندی ہے میرے کول ویکھیا نہیں جاندا اس آمینہ نو ایک پتر عطا کر دے او دی گودی دے اندر عبداللہ دی نشانی آ جائے آمینہ دے رونے مت جان گے نوجوانوں آواز آئی عبد المطلب رونا اسی آمینہ نو او پتر دینا ہے جنہیں دو جگ دے روندے چپ کرا دینے سیدہ آمینہ فرما دیا میں دن بھی رونی رات بھی رونی ہولے ہولے میرے آقا دی ولادت ویلا قریب آ رہا سیدہ آمینہ فرما دیا ہر رات میرے خواب چ کوئی نہ کوئی نبی آندا ہے آ کے مینوں مبارک دے جاندا ہے تے کہندا آمینہ مبارک ہوے آخری نبی دی ماں بنن والی ہے سیدہ آمینہ فرما دیا پتر دی ولادت دا ویلا قریب آیا ہولے ہولے میرے کنا وچ آوازاں آوندیاں نے تے آواز ہوندی ہے آمینہ اسی پتر دینا ہے آمینہ دا نام محمد رکھنا ہے سیدہ آمینہ فرما دیاں نے اللہ پتر دے نام آما رکھ دیاں یا باپ رکھ دا یا رشتہ دار انگ ساک رکھ دینے آواز آئی آمینہ اسی پتر دینا نام محمد رکھنا ہے عرض کی دی وجہ کی ہے آواز آئی آمینہ یار سادہ نام بھی اسا رکھنا ہے نوجوانوں سیدہ آمینہ فرما دیاں نے جڑے ویلے میرے پتر دی ولادت ویلا قریب آیا فرما دیاں نے میں ویڑے چ پھرنی جڑا پتھر میرے پیراں تھلے آندا مینوں چبدا کوئی نہیں درخت مینوں سلام کر دے پتھر سلام کر دے جانور مینوں ویکھ کے سلامیاں کر کے رستے بدل دے نے سیدہ آمینہ فرما دیاں پھر او بھی ویلا قریب آیا نوجوانوں فرما دیاں نے ادھی رات ویلا پتر دی ولادت ویلا قریب لگیا نبی پاک دے دادا جی کعبے دی دیوار پہ بنا دینے سیدہ آمینہ نے عرض کی یا اللہ آمیں عورت بھی بچے نو جنم دیندی ہے او دی خدمت واسطے کوئی نہ کوئی کول آندا ہے عرض کی یا اللہ تیرے آخری نبی دی ماں لگنی عرض کی یا اللہ تیرے محمد دی ماں لگنی آج میری خدمت واسطے کوئی نہیں آیا اچانک آپ دے کمرے دی دیوار پھٹ گئی چار اچھے لمبے قد دیاں عورتاں آ گئیاں کہنے لگیاں آمینہ رومینو اسی محمد دیاں دائیاں بن کے آ گئیاں سیدہ آمینہ فرما دیا نے پھر خارج منی نور فرما دیا نے میرے چ نور خارج ہویا میں اپنے پتر نو جنم دیتا فرما دیا نے پتر میری گودی دے اندر آیا فرما دیا نے میرا بیڑا نور علی نور مکے دی وادی دی اندر اینا نور فرما دیا نے میں مکے چ بیٹھ کے ملک شام دے محلات ویکھ لے ادھر سرکار دے دادا جی نو بھی خبر ملی اللہ نے پتر عطا کیتا ہے آپ بھی ٹرے ٹرے سیدہ آمینہ دے حجرے چ آ گئے فرمان لگے آمینہ لیا میرا پتر میری گودی چ دے دے نبی پاک نو چوک کے سینے دے نال لگایا سیدہ آمینہ دی آنکھاں چ اتھرو آ گئے سرکار دے دادا جی فرمان لگے آمینہ اللہ پتر دے لوگ خوشیاں منا دے ایڈا سونا پتر اللہ نے دیتا تسی روندے ہو سیدہ آمینہ فرما دیا بابا میں رونی میرا پتر جم دیا یتیم میں رونی آج شرط باپ دا سایہ ہی کوئی نہیں میں رونی کنو ابو ابو کھیا کرے گا کدی انگلی پھڑ کے سیر کرے گا کدے موٹیاں دے چڑھ کے کھیلے گا کدے سینے دے چڑھ کے سویا کرے گا آواز آئی آمینہ اے ابو ابو نہیں آکھے گا اے آہد آہد آکھے گا اے دا انگلی پھڑ کے ٹورنو جی کرے گا میں
اینو اپنے کعبے دے دوالے پھیراؤ دیواں گا ایدا سینے دے سون نو جی کرے گا میں اینو کعبے دی حتیم وچ سلا دیواں گا ایدا موڈیاں تے چڑھن نو جی کرے گا کعبے دیاں دیواراں نیویاں کر دیواں گا ایدا کھیلن نو جی کرے گا چند سورج ستارے کھلونے بنا دیواں گا ایدا سیر نو جی کرے گا میں اپنے عرشاں تے بلا کے معراج کرا دیواں سیدہ آمینہ دا چند چڑیا سی بھی کہوانگے چند چڑیا آمینہ دے لال دا بھی چند چڑیا آمینہ دے لال دا آخری شیر تسی بھی پڑھ لو چند چڑیا آمینہ دے لال دا چل چڑیا آمینہ دے لال دا چل چڑیا آمینہ دے لال دا مک گیا دنیا پراتا کالیاں اے راتا کالیاں بھئی مک گیا دنیا پراتا کالیاں بس نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت ہو گئی پھر دنیا تو ظلمت دا اندھیرا ختم ہر پاسے نور نور بت آپ ٹوٹ کے زمین تے ڈگ دے آتش کدیاں دی آگ پی بجھ دی گرامی قدر حضرات زمانہ کعبے اگے جھکدا ہے تے کعبہ اج آمینہ دے گھر والا جھکے ہے کعبہ زمانہ تینوں جھکدا تو آمینہ دے گھر والے آوازاں پی آوندیاں نے اج ساڈا وی کعبہ آ گیا ہے اج کعبے دا بھی کعبہ آ گیا پر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ولادت ہوئی حضور نے آندیا امت نو یاد کیتا گرامی قدر حضرات پھر او ماں آئی جدا ذکر علامہ صاحب نے بڑے خوبصورت انداز نہ فرمایا اس ماں دے نصیبے تو صدقے جاواں جڑی آمنہ دا یتیم پتر سینے میں لگا کے اپنے ویڑے چ لے گئی جس ویڑے چ غریبی ہے جس ویڑے دے اندر بکریاں تے ہیں مگر دودھ نہیں برتن تے ہیں مگر ہیں خالی پر جدو حضور اما حلیمہ دے ویڑے جائے نا بس پھر پانڈے مک جاندے نے دودھ نہیں مکدا پھر برکتاں تے رحمتاں حلیمہ دا مقدر بن گئیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم اما حلیمہ دا ویڑے چ پل دے رہے گرامی قدر حضرات اس نبی دا میلاد منایا کرو جس کملی والے آقا علیہ السلام نے اوندے سانو یاد فرمایا حضور معراج تے گئے پھر بھی امت نو ہی یاد کیتا آخری میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر بھی اپنی امت نو ہی یاد کیتا نوجوانوں جڑا نبی آوے تے سانو یاد کرے جڑا معراج تے جاوے تے پھر بھی سانو ہی یاد کرے جڑا ظاہری طور تے قبر چ ٹر جاوے پھر بھی سانو یاد کرے تے اسی آکھیے کہ محمد دا میلاد کتھے لکھیا ہے منائیے یا نہ منائیے اے ساڈے ایمان تے عشق تے محبت دی کمزوری ہے آخر تے میں نے فرمایا شہزادہ اللہ قلبی رضی اللہ تعالی عنہ آپ دا بیٹی والا واقعہ تاکہ میں اجازت چاہواں نوجوانوں داہیہ قلبی نبی پاک دی بارگاہ چ آ کے حضور نے کلمہ پڑھایا سارے گناہ نبی پاک نے سنائے ایک گناہ حضور دی بارگاہ عرض کیتی یا رسول اللہ میں انج دا یاد ہے جڑا تیرے رب نے میں معاف نہیں کرنا نبی پاک نے فرمایا میری بارگاہ چ بیٹھا پچھلے سارے معاف نے اگوں ہن گناہ نہ کری نوجوانوں عرض کیتی یا رسول اللہ اپنے قبیلے دا سردار تے چودھریاں تے اپنے ہاتھ دے نال 70 بچیاں میں زندہ درگو کیتیاں نے جدوں میری بیٹی دا ویلا آیا نا تے میں دور کسی علاقے چ کام تے جان لگا تے بیوی نو کہنے کہ جے پتر پیدا ہوے تے پالی جے بیٹی پیدا ہوے تے دفن کراویں بیٹی میرے گھر چ نہ رکھی عرض کیتی یا رسول اللہ چند سالہ بعد میں گھر واپس آیا تے دروازہ کھڑکایا کہ سونی جی بیٹی نے آ کے دروازہ میرے مکان دا کھولیا بچی دا حسن ویکھیا تے خاندان خون کھولا مارا جو کہ آپ بھی بڑے حسین سن کہ بیٹی ہے تے بڑی پیاری پر چونکہ زمانہ جاہلیہ سی بیٹی دی قدر ہی کوئی نہیں عرض کیتی یا رسول اللہ بچی نے آ کے دروازہ کھولیا
میں بیٹی والے ویکھ کے کہنے کا دھیا تو کون ہے؟ اس بیٹی نو ہورے باپ تے کنا کو ناسی تے کہنے لگی بھی آن والا تینوں نہیں پتا گھر دے مالک داہیہ قلبی دی بیٹیاں میں داہیہ قلبی دی بیٹیاں تے میرے لباں چو بے ساختہ نکلیا اس گھر دا مالک تے میں میرا نا داہیہ ہے عرض کی تھی کملی والے نہ سن کے بچی لتا نو جفا مار کے رون دیئے نالے رو کے کہن دیئے بابا کتھے ٹر گیا سے میں تے دن رات تیریاں اڑیکا کر دی رہی ہیں دروازے چ کھلو گیا بادا مار دی رہی ہیں عرض کی تھی کملی والے بچی نو دھکا ماریا اپنی بیوی نے پوچھیا کون ہے بیوی کہن لگی دایا تیری بیٹی ہے اپنی ماں دی جان ہے عرض کی تھی کملی والے بیٹی نو سینے لانو دل کیتا پر خیال آیا لوگ آیا کھنائے ساڑیاں تے زندہ دفن کردہ رہے آئے آج اپنی سینے نہ لگا کے بیٹھا آئے کملی والے میں بیٹی نو لے کے جنگل والا ٹریا آج میں بیٹی نو دفن کر کے آنا آئے بیٹی میرے موٹھیاں تے بیٹھی ہے کدے میرا متھا چم دیئے کدے میریاں زلفاں تے ہاتھ پھیر دیئے تے بیٹی کہن دیئے بابا انہیں دن کتھے رہے ہو میں تے دن رات تیریاں اڑیکاں کیتیاں نے نوجوان فرما دے میں بیٹی نال بولدا نہیں جنگل دے قریب آ کے بیٹی نو دھوپے بٹھایا اودی قبر کھودی میری بیٹی نیڑے آئی اپنی بچی نو قبر وچ دھکا ماریا اس بچی دیاں چیخاں نکل گئیاں عرض کیتی کملی والا بچی تے مٹی پاندا رہیا تے رو کے کہندی ہے بابا ماری نا مینوں اماں کول جا لین دے میری ماں میری اڑیکاں بھی کر دی ہوے گی عرض کیتی کملی والا میں مٹی پاندا رہیا بابا بابا کر دی رہی سونیا بیٹی تے مینوں ترس نہیں آیا جدوں بچی دفن ہوندے نیڑے آئی انہیں ویکھیا میرے باپ نو ترس نہیں پیا آندا بچی رو کے آسمان ول ویکھ دیے نالے کہندی ربا کدوں تک بیٹیاں تے ظلم ہوندے رہن گے کدوں تک بیٹیاں نے زندہ دفن ہونا ہے کہن لگی ربا میں سنیا ہے تیرا ایک رسول ہونا ہے جنہیں دیاں دے آیا اٹھ کے کھلو جانا ہے جنہیں بیٹیاں نو سینے لانا ہے بیٹی کہن لگی وی آن والیا ذرا جلدی آوی بڑیاں دیاں مر گئیاں نے بیٹیاں تیریاں راواں پیاں اڑیک دیاں نے عرض کیتی کملی والے میں بچی تے مٹی پاندا رہیا جن ویلے بچی دفن ہون لگی انہیں ویکھیا میرے باپ نو ترس نہیں آنا انہیں اپنے باپ دے سامنے ہاتھ جوڑ لے کہن لگی وے بابا اے نہیں کہندی ماری نا میں تیری بیٹیاں مار کے جانے جاندی بار دس جا میرا قصور کیے بابا جی کیوں پہ مار دے ہو عرض کیتی کملی والا پھر بھی ترس نہیں آیا میں بچی تے مٹی پائی قبر بنائی دفن کر کے گھر واپس آ گیا سونے او دن گیا اج دا آیا کملی والا رات نو نیند ہی نہیں آندی اس بیٹی دیاں یاداں آندیاں نے میرے آقا فرمان لگے دایا اس بیٹی دی پھر گل سنا جڑی محمد دیاں راواں ویندی ٹر گئی ہے تین مرتبہ اس بیٹی دا ذکر میرے آقا دی بارگاہ وچ کیتا گیا حضور دیاں اکھاں چ اتھرو نے نبی پاک نے فرمایا دنیا والیو جنوں اللہ بیٹیاں دے وے یا بہنا دے وے اپنی بیٹیاں نال پیار کرے بہناں نال پیار کرے جنت وچ محمد اینا نیڑے ہوے گا جنہ شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے نبی پاک نے فرمایا اپنی دھیاں دے نال پیار کرو اے دھیاں نہیں پردیس وے بابل تے پتراں لئی جاگیراں چپ رہنا منہ کچھ نہ کہنا دھیاں دیاں تقدیراں اللہ تعالیٰ قبول فرمائے بانیاں نو اللہ تعالیٰ برکت عظیم عطا فرمائے اس مسجد نو مسجد نمازیاں نو پنڈ والے نو اللہ تعالیٰ برکت عظیم عطا فرمائے آمین واخر دعوانا الحمدللہ